أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا زبلت پڑھو الصلاة والسلام اچھا سنو گل سنو کائنات میں جڑی گل عرض کر لگا دو در ایسے نے جنہ تے درود پڑھیا جاندہ ہے دو گھر ایسے نے جنہ تے درود پڑھیا جاندہ ہے سبحان اللہ گل سمجھو دو در ایسے نے جنہ تے درود پڑھیا جاندہ ہے تے اگر درود نہ پڑھیے نماز بھی نہیں ہوندی سبحان اللہ نماز او کیڑے کیڑے در نے پہلا در حضرت ابراہیم علیہ السلام دا دوجا در حضرت محمد مصطفیٰ دا پہلا گھر حضرت ابراہیم دے بیٹے اسماعیل دا اسماعیل دی اولاد دا تے دوجا گھر حضرت فاطمہ الزہرا دی اولاد دا کیونکہ آج جوڑا میں نے عنوان دیتا ہے وہ ولادت حضرت امام حسین ولادت حضرت امام حسین پاک میں نے عنوان دیتا گیا ہے تے ایک خوشی پائی محمد شہباز جٹ دی کہ اس سعادت مدینہ المنورہ شریف جا رہے نے اللہ تعالیٰ انہ دی برکت نال سانوں بھی لے جائے سانوں بھی اللہ منوں بھی لے جائے تے تانوں بھی اللہ لے جائے میں کیونکہ بس حاضری واسطے حاضر ہویا خطاب تے اصل حضرت علامہ مولانا صاحبزادہ محمد عاقب علی نقشبندی کوٹلوی امیری آسی دامت برکاتہم القدسی آدھا ہے میں تے اللہ دے فضل نال حاضری ممی لبانی ہے لیکن خطیب ہوتا ہے خطیب ہوتا ہے بڑی دوروں احباب انہوں نے سنن واسطے آئے نے تسی سارے آج محبت نال بیٹھے ہو بات لمبی نہیں کرنی ذرا محبت نال آکھو سبحان اللہ حاضری شروع کریے آؤ سنو گل غور نال جیڑی آیا مقدسہ میں حضرات دے سامنے تلاوت کی دیئے اللہ خالق کائنات نہیں ہوتے دو دریاواں دا ذکر فرمایا ہے کنیا دریاواں دا اچھی آنکھوں کنیا دریاواں دا دو دریاواں دا ذکر فرمایا ہے اللہ نے جنہ دریاواں دا ذکر فرمایا ہے او پانی دے نے کیڑے نے پانی دے نے آؤ سنو گل دو دریاواں دا کنیا دا دو دریاواں دا ذکر فرمایا ہے فرمایا ایک کوڑا پانی ہے ایک مٹھا پانی ہے مٹھا بھی نعمت ہے تے کوڑا بھی نمکین کہہ لو نمکین بھی اللہ دی نعمت ہے تے مٹھا بھی اللہ دی نعمت ہے اللہ فرمایا جتھے کوڑا تے مٹھے دوویں جانے کراس کر دینے ٹاچ کر دینے ٹچ کر دینے جدو دوویں حالانکہ کٹھے نہیں ہوندے حالانکہ کٹھے
اللہ انہوں نے کٹھیاں ہون دیندہ، اللہ انہوں نے رلن دیندہ، اللہ انہوں رلن دیندہ نہیں۔ اللہ فرماندا ہے کہ میں رب اوتھے پیدا کرنا وا جواہر، میں رب پیدا کرنا وا اوتھے سپیاں، میں رب پیدا کرنا وا اوتھے مرجان، میں رب پیدا کرنا وا اوتھے سنو موتی۔ اللہ فرماندا ہے میں رب پیدا کرنا اوتھے مونگے، کی پیدا کرنا؟ موتی پیدا کرنا، مرجان پیدا کرنا۔ یا اللہ کتھے؟ فرمایا 2 دریا۔ کنے دریا؟ آؤ قرآن پڑھیے پھر ذرا کھو سبحان اللہ۔ اللہ خالق کائنات نے فرمایا وَرَجَ الْبَحْرَيْنِ يَلْتَقِيَانِ بَيْنَهُمَا فرمایا بَيْنَهُمَا وَبُرْزَخٌ لَا يَبْغِيَانِ۔ اللہ فرمایا جتھے 2 دریا کٹھے ہون تیرا رب اتھے پیدا کرنا ہے۔ یا اللہ کی پیدا کرنا ہے؟ فرمایا جتھے کوڑا تے نمکین، میٹھا تے نمکین دو میں پانی آپس دے اندر جتھے جڑ دے نہیں، اونا دیا تارا جتھے جڑ دیا نہیں، اللہ فرمایا میں رب اتھے پیدا کرنا، مونگے پیدا کرنا، موتی پیدا کرنا، مرجان پیدا کرنا، مرجان پیدا کرنا۔ اللہ یا اللہ کی پیدا کرنا؟ فرمایا میں مرجان تے موتی پیدا کرنا۔ یا اللہ سمجھ نہیں آئی اے موتی تے مرجان کی نے؟ آؤ میں بات کرا۔ فرمایا 2 دنیا دے دریا نے، 2 رحمت دے دریا نے، 2 دنیا دے دریا۔ اگر 2 دریا ملن میں رب موتی تے مرجان پیدا کرنا وا۔ اگر 2 رحمت دے دریا ملن میں رب حسن تے حسین پیدا کرنا۔ کیا بات ہے! نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق۔ کی فرمایا دنیا دے دریا ملن تے میں موتی تے مرجان پیدا کرنا، رحمت دے دریا ملن تے میں حسن تے حسین پیدا کرنا۔ کی پیدا کرنا؟ اچھی آنکھو حسن دے نام تے نہ مٹھا بولیا کرو، حسن دے نام تے مٹھا نہ بولیا کرو، یاد رکھو۔ ذرا آنکھو سبحان اللہ۔ کی فرمایا میں مرجان؟ اللہ خالق کائنات نے تھے لؤلؤ تو مراد حضرت امام حسن نے، مرجان تو مراد حضرت امام، اچھی آنکھو حضرت امام، اچھی آنکھو حسین، اچھی آنکھو کی آنکھو حضرت امام حسین۔ اس واسطے شاعران دے جان بطول قوت حیدر حسین ہے، جان بطول قوت حیدر۔ جنہوں جنہوں حسین نال پیار ہے وہ حسین آکھے جان بطول قوت حیدر حسین ہے، حسن رسول پاک کا مظہر حسین ہے، حسن رسول پاک کا مظہر۔ کیا بات ہے کاری نام اللہ بسم اللہ صاحب، جی، کیا سبحان اللہ۔ اچھا ذرا قدرہ سبحان اللہ۔ ایدر نہ ویکھو ہارانے ہوندے جاندے رہن گے۔ ایک گل ویکھو میں ذکر کتا کرنا ما پیا، میں کسی عام ہستی دا ذکر نہیں کرنا ہے پیا، میں اس ہستی دا ذکر کرنا ہے پیا جن دے بارے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا۔ میرے آقا فرمایا حسین منی وانا من الحسین، فرمایا میں حسین وچوں ماں، حسین میرے وچوں ہے۔ بلکہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا الحسن والحسین سیدہ شباب فی اہل جنہ، فرمایا حسن حسین اج دے سردار نہیں، فرمایا دنیا دے بھی سردار نے، جنت دے نوجواناں دے بھی سردار، جنت دے کتے سو
नौजवाना दे भी सरदार ने एक दिन मेरे ते तेरे लजपाला का मदीने दे ताजदार आका इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम फजर दा वेला है, नमाज फजर दा टाइम है, मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद नबवी शरीफ दे अंदर बैठे हुए नहीं। मेरे आका दे गुलामों इतनी देर बाद की होया, एक सहाबी दौड़िया मेरे आका करीम अलैहिस्सलाम दी बारगाह च आके अर्ज करदा सोनिया कमली वालिया हजरत अब्दुल्ला बिन अब्बास दी अम्मी हजरत लबाबा बिन्त हारिस बाहर मस्जिद नबवी दे दरवाजे ते आई है। सोनिया पता नहीं क्यों आई है, और दी वजह नहीं पता, बस बड़ी परेशान है, बड़ी गमगीन है, पता नहीं की गल है। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने अपना मुसल्ला छड़िया, मेरे आका ने अपना मुसल्ला छड़िया। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम जदों अपनी लंबी चाची हजरत लबाबा बिन्त हारिस दे कोल गए, मेरे आका करीम अलैहिस्सलाम ने इरशाद फरमाया नी चाची केवें आई है, नी चाची खैर अर्ज करती है मैं भतीजे मुहम्मद की दसा खैर नहीं। मेरे आका करीम अलैहिस्सलाम ने फरमाया चाची दस दे सही होया की है। अर्ज करती है सोनिया इन्नी राइतुल मुनकर लैलता, सोनिया रात नू मैं एक ख्वाब वेखिया है। इसको मट्ठा करे, इसको बंद बिल्कुल सादा करे कि आंदी है सोनिया इन्नी राइतुल मुनकर लैलता, सोनिया रात को मैं ख्वाब वेखिया है। मेरे आका फरमाया फिर की होया चाची जे ख्वाब वेखिया है, ख्वाब यूसुफ नबी भी वेखिया, ख्वाब यूसुफ नबी भी वेखिया। अर्ज कर दिया ने बाबा ना ना मेरे भतीजे मुहम्मद मैं भी ख्वाब वेखिया है। अगर यूसुफ नबी ख्वाब वेखिया है, ओ ख्वाब विच सितारे वेंदे रहने, ओ ख्वाब विच चन्न वेंदे रहने, ओ ख्वाब विच सूरज वेंदे रहने। ए भतीजे मुहम्मद उन्हां दे ख्वाब विच चन्न ते सितारे वेखे ने, मैं ख्वाब विच कमली वाला वेखिया है। की वेखिया कमली वाला वेखिया। मेरे आका फरमाया चाची खैर है। अर्ज करती है सोनिया ख्वाब है। मेरे आका फरमाया चाची दस ते सही काला वबा हुआ, चाची बयान कर ख्वाब की वेखे आई। अर्ज करती है इन्नहु शदीदुन, सोनिया बड़ा सख्त ख्वाब है, बड़ी परेशानी वाला ख्वाब है, बड़ा चंगा ख्वाब नहीं, तुसी भी सुनोगे तो परेशान हो जाओगे। मेरे आका करीम अलैहिस्सलाम ने फरमाया चाची वमा हुआ दस दे सही केड़ा ख्वाब है। अर्ज कर दिए सोनिया इन्नहु शदीदुन, बड़ी परेशानी वाला ख्वाब है। मेरे आका फरमाया चाची दस दे सही परेशानी की है। अर्ज कर दिया ने सोनिया मैं ख्वाब वेखिया है, जिस्म तुहाडा है ओदे नालों एक टुकड़ा कटिया है, टुकड़ा कट के किसी ने लिया के मेरी झोली विच रख दिता है। मैं परेशान हाँ, टुकड़ा तुहाडे जिस्म दा पता नहीं कट्टण वाला कौन है, पता नहीं रखण वाला कौन है, पता नहीं लैके आने वाला कौन है। वो टुकड़ा आके उन्हें मेरी झोली विच रख दिता है। मेरे आका करीम अलैहिस्सलाम ने फरमाया राइतु खैरन, चाची ख्वाब ते खैर वाला है। चाची ख्वाब ते ख्वाब केड़ा जी खैर वाला, केड़ा ख्वाब है राइतु खैरन। मेरे आका फरमाया ख्वाब ते खैर वाला है। अर्ज कर दिए सोनिया मैं ते परेशान हो गई हूँ, मैनू बयान कर दियो ख्वाब कितनी तू खैर वाला है। मेरे आका करीम ने फरमाया ताली तू फातिमा तू इंशाअल्लाह गुलामन। मेरे आका फरमाया अन करीब अल्लाह मेरी बेटी फातिमा नू पुत्र अता फरमाएगा, आएगा मेरी बेटी दी झोली विच, लेकिन ओ तेरी झोली विच आके पलेगा, पैदा फातिमा दे घर होवेगा, पलेगा तेरी झोली विच। हजरत जनाब रबाबा बिन्त हारिस कहदियां ने मैनू उदन यकीन हो गया कि जेड़ी गल आमना दे लाल ने कर दिती है। आओ बात अर्ज करा 5 तन
تن آئے نے دنیا چ کنے تن آئے 5 تن آئے نے دنیا دے وچ او 5 تن پاک نے جنہاں نو اسی پاک کہنے ہاں اگر میں انہاں دا تذکرہ کراں تے سنو پہلا تن آیا جناب حضرت آمنہ دی گود وچ اونچی آنکھو سبحان اللہ پہلا تن آیا حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ آمنہ پاک دی گود وچ دوجا تن آیا حضرت فاطمہ بنت اسد دی گود وچ او دے باپ دا نام جڑا پہلا آیا ہے او دے باپ دا نام عبداللہ ہے جڑا دوجا ہے او دے باپ دا نام ابو طالب ہے کنے تن ہو گئے جی کنے تن ہو گئے جی 2 تیسرا تن حضرت خدیجہ الکبریٰ دی گودی جایا او دے باپ دا نام محمد ہے او دے باپ دا نام کی ہے محمد ہے کنے تن ہو گئے 3 کنے تن ہو گئے 3 تن ہو گئے چوتھا تن آیا فاطمہ دی چولی جدا نام حسن ہے جدا باپ علی ہے نانا محمد ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری قدر سبحان اللہ کنے تن ہو گئے 4 اور 5ویں تن دی واری آ گئی کیڑے تن دی واری آ گئی اچھی آنکھو ذرا سبحان اللہ اور 5واں تن اور لگائی فاطمہ دے بیڑے کہہ ذرا سبحان اللہ 5واں تن سننا چاہتا ہے کتنا دل کرتا ہے کہ میں 5واں تن سنا سارے تو دل کرتا پھر میرے نال پڑھ لو مل کے شیر ہاں جنو 5 تن نال پیار نہیں جنو 5 تن نال پیار نہیں جنو 5 تن نال جنو 5 تن نال پیار نہیں آندے کلمے تے اعتبار نہیں آندے کلمے تے جنو 5 تن نال پیار نہیں جنو 5 تن نال پیار نہیں اللہ اکبر میں قربان جاواں ادھر جناب حضرت امام حسین پاک دی ولادت دا ویلا جدوں قریب آیا اللہ خالق کائنات نے فرمایا جبریل عرض کی جی رب جلیل فرمایا کی کرنا ہے پیا عرض کی یا اللہ سجدہ تے بیٹھ کے تیرا ذکر بلند کرنا وا پیا اللہ نے فرمایا جبریل سجدہ تو اج میرا ذکر کرنا چھڈ دے میری تسبیح چھڈ دے یا اللہ تیری تسبیح چھڈ دیاں اج کی کرو فرمایا اج 5 تن نو سلامی دین دا ویلا آ گیا ہے اج 5 تن نو سلامی دین دا اچھی آنکھو 5 تن نو سلامی دین دا ویلا آ گیا یا اللہ کی کرو فرمایا چل جبریل اپنے نال 1 لاکھ فرشتیاں دی ٹولی لے لے اپنے نال 70,000 فرشتیاں دی ٹولی لے لے اپنے نال 7 لاکھ فرشتیاں دی ٹولی لے لے یا 7 لاکھ فرشتیاں دی جماعت لے لے بعد روایتاں دی ہوندے وچ ہوندے 4,24,000 فرشتہ نال لے لے فرشتہ نال لے لے یا اللہ کرنا کیا اللہ خالق کائنات نے فرمایا جنت وچوں جناب اج کی کرو جنت وچوں جناب جنگے جناب حور و غلمان نے انہاں سارے دا نام حضرت دردائیل علیہ السلام ہے دردائیل علیہ السلام کہندا استاد جی کتھے چلے ہو حضرت جبریل نے کو فرمایا اج 5 تن پاک دے 5ویں پھول دی ولادت دا ویلا ہے اج فاطمہ الزہرا دے ویلے 5 تن پاک دا 5واں پھول لاؤنا ہے اج او گلدستہ پورا ہونا ہے میں جبریل اوتھے چلیا انہاں آکھیا حضور اوتھے جا کے تسی کی کرنا ہے فرمایا میں جبریل بھی اوتھے سلامیاں دینیاں نے جن نے میرے نال فرشتے چلے نے انہاں بھی سلامیاں دینیاں نے اسی بھی درود پڑھنا ہے انہاں بھی
درود پڑھنا ہے یا اللہ کیوں آواز آئی صلی علیہ اللہ و ملک السمائی اور سنو غور نال توجہ نال سنو جدو فرشتے آن دے نے آکے میرے تے تیرے نبی لجپال دی اتے درود بھی پڑھ دے نے میرے نبی دی آل دی اتے بھی درود پڑھ دے نے میرے نبی دی آل دی اتے بھی درود پڑھنے نے اج کر کے چار ڈینے دردائیل دی روایت لمبی ہو جائے گی میں بات مختصر کر رہا ہوں کیونکہ میرے دبال خطاباً قریب علامہ عاقب علی نقشبندی صاحب انہوں دا خطاب شروع ہو جانا ہے اس واسطے میں عرض کرنا ہوں جبریل نے دردائیل دی کہانی سنی قصہ سنیا دردائیل دا درد سنیا جبریل اتھوں آئے جناب زمین تے سب تو پہلا مسجد نبوی شریف دی اندر میرے آقا کریم علیہ السلام تشریف فرمانے میرے آقا نو آکے جبریل کہی دینے آکے جبریل کہی دینے سونے آؤ کملی والے آئے میں آیا وا میرے آقا فرمایا جبریل کیویں آیا ہے عرض کیتی سونے جدو بھی آیا وا اپنی مرضی نال نہیں آیا او دی مرضی نال آیا وا میرے آقا فرمایا اج آن دی وجہ کی ہے جبریل آکے آندے سونے اج پنجویں پھل نو سلامی دین آیا وا کنویں پھل نو سلامی دینا اچھی آنکھوں ذرا سبحان اللہ اب پانی پیا دے منو نعرہ تکبیر اچھی آواز بولو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ ختم نبوت دو دف چکے سینہ ٹلا کے مل کے آخری ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین آخری ٹھنڈک دل دا چین اچھی انتظاری کو سبحان اللہ میرے آقا سنو شواہد النبوت علامہ عبد الرحمن جامی کیڑے علامہ عبد الرحمن جامی انہوں نے شواہد النبوت دے اندر ایک گل لکھی ہے میرے آقا نے جدو خبر پہنچی نا میرے آقا نے کی پہنچی خبر پہنچی نا کہ حضور پنجواں پھول آگے کنواں پھول ہے کنواں پھول ہے پنجواں کنہ پھول حضرات کو سبحان اللہ اور فرشتے بولا کن جا کے آندے نے سبحان اللہ انج کہو ذرا اپنی زبان ہے فرشتے آندے نے مرحبا پکارو علی کا لال آیا ہے کنو کن والی دے لال لال پیارے ذرا میرے لال مل کے پڑھے میرے لال مل کے پڑھے مرحبا پکارو سارے علی کا لال آیا ہے پکارو مرحبا سارے علی کا لال جنہوں اوڑا پسند ہے اونچی سارے آنکھیں آیا ہے کی آنکھیں آیا ہے مرحبا پکارو سارے علی کا لال آیا ہے زمین پر آ گئے تارے علی کا لال آیا ہے اچھا خود رہا سبحان اللہ زمین پر آ گئے تارے علی کا لال آیا ہے دیکھنے آئے ہیں صحابہ سارے کے سارے علی کا لال آیا ہے علی کا علی کا علی کا علی کا علی کا کیے شکر کے سجدے نمازوں نے اذانوں نے نعرہ تکبیر اذانوں نے کیے شکر کے سجدے اذانوں نے نمازوں نے ہنسے مسجد کے مینارے علی کا لال آیا ہے ہنسے
مسجد کے منارے علی کا لا. میں موضوع کلوز کر دے کلوز کیونکہ حضرت صاحب کا خطاب شروع ہے. اللہ اکبر. میرے آقا کریم علیہ السلام مسجد نبوی شریف جو ٹرے نے, میرے آقا نے فرمایا این علی, میرا علی کتھے؟ عرض کی دی آقا میں حاضر ہوں. فرمایا چل علی چلیے. اگے اگے نبیاں دا امام, پیچھے پیچھے ولیاں دا امام, اگے اگے نبوت, پیچھے پیچھے ولایت, پیچھے پیچھے ولایت. میرے آقا دے غلام, میرے آقا جدو ٹر پینے, علی پاک نے نہیں پوچھیا سرکار کتھے چلے ہو, کتھے لے چلے ہو, بلکہ انہاں دا عقیدہ سی جتھے سرکار جان گے علی پاک بھی اتھے ہی جان گے. رستے جیوں دیا میرے آقا کریم علیہ السلام نے فرمایا علی تینوں مبارک ہوئے, اللہ نے تینوں پتر دیتا ہے, فاطمہ نو چاڑ دیتا ہے, مینو حسین دیتا ہے, مینو حسین دیتا ہے. اس واسطے تے میں گل آکھاں گا, کیڑی گل آکھاں گا؟ ملے گی جنت. آئے مل گیا کھو, ملے گی جنت, ملے گی جنت, ملے گی جنت, پیے گا کوثر, ملے گی جنت, پیے گا کوثر, اسی کے دل میں چین ہوگا. نبی محبت کریں گے اسے کہ جس کے دل میں حسین ہوگا. نبی محبت کریں گے اسے, اچھا کو ذرا سبحان اللہ. نبی محبت کریں گے اسے کہ جس کے دل میں حسین ہوگا. میرے آقا کریم علیہ السلام جب پہنچے فرمایا علی بات دروازے تے ٹھہر جاؤ. علی ٹھہر گئے. میرے آقا فرمایا میں آیا. تھوڑی دیر تو بعد میرے آقا کریم علیہ السلام نے اور میں بات کرنا پہ آخری بات کر کے اجازت چاہ رہی ہوں. میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا فاطمہ ایک بچے دا نام کی رکھے ہے. اب کی دی آقا علی نے ہوندیا میں فاطمہ کون ہونی ہوں, اس بچے دا نام رکھا. میرے آقا فرمایا علی اس بچے دا نام تساں کی رکھے ہے. اب کی دی آقا تہاڈے ہوندیا میں کون ہونا ہے کہ میں دا نام رکھا. میرے آقا کریم دی بارگاہ حضرت علی عرض کردے نے سونیا کملی والیا اگر میرے چے جسارت نہیں ہوئی تے سونیا یہ کام تسی کر لو, اس بچے دا نام تسی رکھو. میرے آقا کریم نے فرمایا اوے علی اگر تیرے ہوندیا فاطمہ نہیں رکھیا, میرے ہوندیا علی تو نہیں رکھیا, رب دے ہوندیا میں نہیں رکھنا, رب دے ہوندیا نا. پتہ چلیا امام حسین دا نام اللہ دے رسول نے اللہ دی مرضی نال رکھیا ہے. کدی مرضی نال رکھیا ہے؟ اللہ دی مرضی نال رکھیا ہے. شعر پڑھ کے میں اجازت چاہ رہا ہوں. ایسے واسطے اس سیدھے آقا حسین دی شہادت دی خبر ملی تو اتھے میں اجازت چاہ رہا. شاعر کے اندر نانے نبی دین وراثت حسین دی نانے. پڑھ لو یار ٹھلے پہ گئے, انہوں نے نہیں قربانیاں دے دیتی ہیں تو تسی ایک نام نہیں کٹن دے. علامہ صاحب کی آکھن گے نانے نبی دین وراثت حسین دی اسلام زندہ کر گئی شہادت